بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں بلبل قرآن، واعظ شری بیان، شہباز خطابت حضرت مولانا حافظ بلال صدیق صاحب، ان کو دعوت خطاب ہے کہ تشریف لائیں اور آپ کے سامنے خطاب فرمائیں حضرت مولانا بلال صدیق صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ صدق اللہ العظیم۔ اللہ پاک دی نظر دے وچ کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر دے وچ کچھ بھی نہیں، باویں شکل و صورت چن ہووے، اللہ پاک دی نظر دے وچ کچھ بھی نہیں، باویں شکل و صورت چن ہووے، تے گوڈی مول نہیں اس دا خدا اگے، تے گوڈی مول نہیں اس دا خدا اگے، باویں کرون نالوں دولت مند ہووے، تے کلا علم پڑھیاں گل بندی نہیں، تے کلا علم پڑھیاں گل بندی نہیں، باویں پڑھدیاں عمر گئی لنگ ہووے، یارو رب انہوں پسند کردا قرآن و سنت دا جڑا پابند ہوئے۔ ہر قسم دی حمد و ثنا کی بڑیائی بڑھائی یکتائی شانشائی بادشاہی اللہ وحدہ لا شریک دی خاص ذات واسطے، جو کہ درود و سلام امام الانبیاء امام المرسلین میرے اور تھوڑے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات غرامی، جڑا آج میرا موضوع ہے فکر آخرت دے بارے چند منٹ میں گفتگو کرنا چاہنا۔ میری تو بعد بہت ہی جاندار خطاب ہوئے گا، شیر راوی خطیب پاکستان حضرت مولانا قاری عبدالرزاق شاکر صاحب دا ہوئے گا خطاب۔ انشاءاللہ میں چند منٹوں دے اندر اپنی گفتگو نو ختم کرداں۔ میں بہت ہی بے حد شکر گزار ہوں اپنے استاد محترم حضرت مولانا قاری مظہر اقبال عابد صاحب حفظہ اللہ تعالی، اور بڑے ہی پیارے استاد محترم قاری ارشد عزیزی صاحب، انہاں دا بے حد شکر گزار ہیں جنہاں نے مینوں تے ٹائم دیتا۔ اللہ تعالیٰ انہاں دی زندگیاں اور عمراں دے اندر برکت آرام دا نازل فرمائے۔ آؤ اللہ پاک دا قرآن کس بات دا اعلان فرما رہے، اللہ تعالیٰ اپنے قرآن پاک دے اندر کس مقام دے اعلان فرمایا، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ فرمایا اے
ایمان دے دعوے کرنے والو اللہ تو ڈر نہیں جویں ڈرن دا حق ہے تسی اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کرو میں اپنے دل دے اندر اللہ دا ڈر پیدا کراں اج دا جڑا مسلمان ہے او لوگ شراباں پیندا نظر آوندا ہے اج دا جڑا جوان لوگ زنا کردا نظر آوندا ہے اگر پوچھیا جاوے لوگ زنا کیوں کردے لوگ شراباں کیوں پینا ہے تے اگو جواب آوندا ہے مولانا صاحب دی میں تاں لوگ زنا پیا کردا میں تاں لوگ شراباں پیندا پیا اگر میں لوگاں دے سامنے زنا کراں گا تے لوگ مینوں مارن گے اگر میں لوگاں دے سامنے شراب پیواں گا تے لوگ مینوں مارن گے اگر پولیس والے ویکھن گے تے مینوں جیل ہو جائے گی اگر مینوں پولیس والے ویکھن گے تے سزا ہو جائے گی میں ایسا تو ڈر کے لوگ کے شراباں پیا پینا میں ڈپیو تو لوگ کے زنا پیا کردا او کملیا جنہ تو لوگ کے زنا کردے او تینوں ویندے نہیں تے کملیا جڑا رحمان ویکھی جاندا ہے اوندے تو تینوں ڈر نہیں لگدا اللہ اکبر اللہ حضرات دی وقار توجہ کر دیا جانا صحیح بخاری دے اندر موجود ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ ہے ان دی ساری زندگی گناہاں دے اندر گزر گئی ہے تے جدوں مرن دا وقت آیا نا تے ان دے دل اندر اللہ دا ڈر پیدا ہو گیا ہے ہن کہندا ہے کہ اپنے اس نے اپنے بیٹیاں نو اکٹھا کیتا ہے سارے بیٹیاں نو اکٹھا کر کے کہندا ہے اگر میں دنیا چھڈ جاواں تے میری لاش نو اگ لا کے جلا دینا اور جڑی میری لاش جل جائے اور چکیاں دے اندر رکھ کے انہاں سرما بنا کے کچھ ہواواں دے اندر اڑا دینا اور کچھ پانی دے اندر بہا دینا اور کچھ پہاڑاں دے چھڈ دینا اللہ اکبر اللہ تے جدوں بابا فوت ہوئے تے اون دے پتراں اونج کیتا ہے جویں بیٹیاں نو دس کے گیا سی جویں بیٹیاں نو وصیت کر کے گیا سی اگر میں مر جاواں تے میری لاش جلا دینا ہے میری لاش مگلا کے چکیاں دے اندر ان میری لاش دا سرما بنا کے پانی دے پہاڑاں دے سمندراں دے اندر پھینک دینی ہے میری لاش اللہ اکبر اللہ حضرات دی وقار نا انہاں دے انہاں بیٹیاں اونج کیتا ہے تے اللہ دے اگے مشکل کوئی نہیں اور جیڑا حاضر دروائے بگڑیاں بنان والے میرا رب تیرا رب اور جس نے ترندے پرندے چرندے حیوان اور جانور انسان جن ہر مخلوق میرے اللہ نے پیدا کیتی ہے ان دے اگے تے کوئی نہیں مشکلاں اس نے اکٹھا کر کے جڑا سرما بنا کے پانی دے اندر لاش دا اور ہواواں تے پہاڑاں دے سٹیا سی اونوں اکٹھا کر کے بندہ بنایا اور بندہ بنا کلا پوچھ دینے اور تو انج کیوں کیتا ہے انج اپنے بیٹیاں نو کیوں کیا سی وہ کہندا ہے اللہ جی میں تیرے تو ڈر گیا سی اللہ کہنے نے تو میرے تو ڈر کے کام کیتا ہے تے جا میں بھی تینوں جنت اندر اعلی مقام دے چھڑیا ہے اللہ اکبر اللہ اللہ تو ڈرنا ہے اللہ تو ڈرنا ہے اج دا جڑا نوجوان ہے بیلیاں تے سجنا تے متراں دے یاراں دے پیچھے لگ کے اگر آخرت بچانا چاہنا ہے تے پھر ماں باپ دی بھی خدمت کیتے کر اے نہ کوئی کہے کہ موضوع اللہ دا ڈر سی لیکن باپ دا کیوں گا بھی ذکر آیا ہے فرمایا اگر آخرت بچانا چاہندے جے تے پھر باپ دی بھی خدمت کرنی پوے گی پھر ماں دی بھی خدمت کرنی پوے گی آج تو بیلیاں تے سجنا تے یاراں دے پیچھے لگ کے ماں نو متے تے وٹ چاڑ کے وینا ہے آج تو بیلیاں تے سجنا دے پیچھے لگ کے باپ نو اکھاں وکھانا ہے آج تو باپ نو مک وکھانا ہے آج تو ماں نو مک وکھانا ہے او کملیا جس ماں نے تینوں 2 سال دودھ پلایا اس ماں نو تو اکھاں وکھانا ہے اس ماں نو تو برا بھلا کہنا ہے اس باپ نو تو اکھاں وکھانا ہے جس نے تینوں چلنا سکھایا اللہ اکبر اللہ حضرات دی وقار توجہ کر دیا جانا صحیح بخاری دے اندر موجود
موجود ایک حدیث ہے میرے پیغمبر دا بڑا پیارا صحابی ہے اور بیان کردا تے رون لگ پیا ہے تے جڑے ساتھی نے پوچھدے نے کیوں روندا پیا ہے کیوں روندا پیا کوئی جواب ملدا ہے میں تاں روندا پیا اج میں اپنی زندگی دا حساب کیتا ہے تے 5000 سال میرے 5000 دن بنے نے 5000 دن بنے نے تے اگر ہر دن دے اندر ایک گناہ بھی کیتا جاوے تے 5000 گناہ بندے نے صحابہ تے ہوندے پاک نے تے جڑا بندہ صحابہ دے بارے بھوکے گا صحیح بخاری دے اندر موجود ہے میرے پیغمبر نے فرمایا من سبا صحابی فعلیہ لعنت اللہ فرمایا والملائکۃ والناس اجمعین فرمایا اندے تے اللہ دی بھی لعنت ہے اندے تے فرشتیاں دی بھی لعنت ہے فرمایا والناس اجمعین اور تمام لوگاں دی لعنت ہے جڑا بندہ صحابہ دے بارے بکواساں کرے گا اللہ اکبر اللہ راتی دی وکارنا رون لگ پیا ہے کہندا کہ 5000 میری زندگی دے دن بنے نے تے اگر ایک گناہ بھی ہر روز دا کیتا جاوے تے 5000 گناہ بندے نے صحابہ تے ہیں نہیں جنہاں نو اللہ کہے میں انہاں نو جنت دیاں ٹکٹاں دے چھڑیاں نے اللہ اکبر اللہ حضرات دی وقار کدی سوچئے دن دے اندر کنے گناہ کر جانا ہے کدی سوچئے میں دن دے اندر کنے گناہ کر جانا اوے اللہ دا ڈاری کوئی نہیں اج دا جوان لوگاں تے حق تے ڈاکے ماری جاندا ہے لوگاں نو فراڈ کیتی جاندا ہے لوگاں یتیماں دا مال کھادی جاندا ہے شرم نہیں اوندی اللہ دے سامنے او کہندا ہے کہ جان مٹھا اگلا کہہ ڈٹھا کملے انج دیاں گلاں نہ کیتیاں کر انج دیاں گلاں نہ کیتیاں کر حضرات دی وقار نہ او اج دا مسلمان لوگاں یتیماں دا مال کھو کے اپنے مال دے نال رڑائی جاندہ ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار میرے پیغمبر علیہ السلام دے ایک بڑا پیارا صحابی ہے تے بیان کر دے میں نواں مسلمان ہویا تے جدو نواں مسلمان ہویا نا تے میری ماں نو پتہ لگیا ہے کہ میرے بیٹے نے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہے تے ان دی ماں کہندی ہے بیٹا اگر تو نبی پاک دا کلمہ نہیں چھڈے گا تے میں کئی دن کھانا نہیں کھاواں گی تے بھوکھی مر جاواں گی تے اگو بیٹے دا جواب کی ملیا بیٹا کہندا ہے اماں جی تیری ایک ہی جان ہے جڑی ایک واری نکلنی ہے اگر تیریاں 100 جاناں وی ہوندیاں تے میں نبی پاک دی جُتی توار دیندا اج دا جڑا مسلمان چند پیسیاں دے پیچھے ایمان اپنا ویچ دیندا ہے ایک مصر دا نوجوان ہے بڑا خوبصورت نوجوان ہے مصر دا نوجوان بڑا خوبصورت نوجوان ہے تے 20 سال ہو گئے نے عبادتاں کردیاں 20 سال ہو گئے نے رب دا قرآن سناندیاں لوگاں نو ایک دن چھت تے چڑھے اذان کہن لئی تے جدوں چھت تے چڑھے اذان کہن لئی جدوں ایتھے پہنچے پڑھدا ہے حیا علی الصلاۃ تے دے نال سین تے عیسائیاں دا گھر ہے انہاں دی سین دے ایک نوجوان لڑکی بیٹھی ہے اوندے حسن دا پجاری بن گیا ہے اوندے حسن دا غلام بن گیا ہے اوندے حسن دا دیوانہ تے پروانہ بن گیا ہے تے جلدی نال اذان ختم کر دے تے انہاں دے دروازے تے چلا گیا ہے دروازہ کھڑکایا ہے اوندا کو باپ نکلیا کہندا جی حکم دسو کہندا کہ میں تھوڑی بیٹی دے نال شادی کرنا چاہنا او کہندے نے اے تے ممکن ہی نہیں تو مسلمان ہے اسی عیسائی ہیں اے کدی بھی نہیں ہو سکدا لیکن ایک شرط تے ضرور کروں میں تھوڑا نکاح اپنی بیٹی نال کروا دینا ایک شرط تے تسی دین چھڑ دیو او کہندا کہ میں تے پیراں کھڑے دین چھڑ دینا اس نے دین چھڑ دیتا ہے 20 سال ہو گئے کہ سن عبادتاں کر دیاں نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے 20 سال رب دا قرآن لوگاں نو سنا دیاں ایک دن تاریخ مقرر کر دیتی گئی ہے نکاح دی اس دن تیرا نکاح ہو جائے گا اس دن تیری شادی ہو جائے گی تے کسے کام لئی چھت تے چڑھے او تو پیر پھسلے زمین تے گرے
منکا ٹوٹ گیا ہے، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، اس نے اپنے من دی منائی ہے، لیکن رب جڑا ہے فرمایا اے چند دن پہلی دی خبر ہے، اے آگ لگی امریکہ دے اندر، اور جنہ نے اسرائیل رل کے امریکہ فلسطین تے ظلم کیتا، انہاں رل کے بھائی جی فلسطین تے ظلم کیتا ہے، تے رب پھر قرآن اندر کس بات دا اعلان ہے، فرمایا ان بطش ربک لشدید، اللہ دی پکڑ بڑی سخت جے، جدو پکڑن تے آندا جے تے مٹھی دے اندر سرما بنا کے رکھ دیندا جے، اللہ اکبر اللہ، حضرات دی وقار پھر انج نہ وے کل قیامت دا دن ہوئے، تو کمے ومن فی الارض جمیعا ثم ینجی، جو کچھ سمانا اندر جو کچھ زمینہ دے اندر ہے اللہ سب دا سب سٹ دے، بس مینو بچا لاو، اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار توجہ کر دیا جانا، ایک دن آئے گا ہر چیز ختم ہو جائے گی، کر غور تو ہاتھ دیاں انگلیاں تین، ہر ایک وچ فرق ضرور ہے، ایویں فرق ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی خاکا مغرور، ایکو گل یاد رکھ صدیق، ہر ایک نے مرنا ضرور ہے، اللہ اکبر اللہ۔ حضرات دی وقار اگر آخرت اچھی چاہنا ہے، آؤ اللہ تے ایمان رکھیے اور اللہ دے کے سجدے پہ جائیے۔ حضرات دی وقار اپنے یار بھی اچھے بنا لا، اپنے یار اچھے بنا لا، بیٹی تے سجن اچھے بنا لا، اگر تیرا جدو تو دنیا چھڑ جائے گا تے تیرا اعلان ہوئے گا مسجدان دے اندر، مسجد دے اندر اعلان ہوئے گا کہ میرا یار فوت ہو گیا ہے، جن دے نال رل کے میں یار اچھا بنا لا، جدو تیرا اعلان مسجد اندر ہوئے گا تے کہے گا یار میرا او فوت ہو گیا ہے، جن دے نال رل کے اسی نمازاں پڑھیا کردے سی، رل کے ساڈی مسجد دا بڑا امام سی، اسی رل کے پروگرام سنن جاندے سی، اچھا یار بنا لا، بڑا اخلاق اچھا سی، بڑی بھائی جی بڑا اچھا اخلاق سی نا، اللہ اکبر۔ اگر یار گندا ہوئے گا تے تیرا مسجد اندر اعلان ہوئے گا نا، جدو مسجد اندر اعلان ہوئے گا تے کہن گے میرا یار وہ فوت ہو گیا جن دے نال رل کے میں شراباں پیتا کردا سی، جن دے نال رل کے میں زنا کیتا کردا سی، لوگ پھر جدو دنیا چھڑ جائے گا پھر بھی لوگ تینو گندے لفظاں دے نال یاد رکھن گے۔ اگر آخرت چنگی چاہنا ہے تے آؤ اللہ دے کے سجدے پہ جائیے، انہاں لوگاں دے جڑے لوگ نے چند دن دی بیٹی ایتھے میں کئی جوان بھی نا دبئی تو امریکہ تو پڑھ کے اوندے نے، لیکن جدو باپ فوت ہو جاوے تے جنازے دے اندر دعا ہی کو نہیں ہوندی، انج دی پڑھائی نو کی کرنا ہے، اللہ اکبر اللہ۔ میں کل حدیث پڑھدا پیا سی صحیح بخاری دے اندر آئے ہے، او اسی کیویں کامیابیاں کجویں ترقیاں کریے، او اسی کیویں فلاح پائیے، صحیح بخاری دے اندر موجود ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جس قوم دی بھائی جی لیڈر دے حکمران عورت ہوئے گی وہ کدی بھی فلاح نہیں پا سکتے، وہ کدی بھی کامیابیاں نہیں پا سکتے، سی بخاری دے اندر موجود ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ اپنے رحمان نو منا لو، آؤ اللہ نو منا لو، پھر انج نہ ہوئے کل قیامت دا دن ہوئے تو کہیں اللہ سب کچھ سٹ دے بس مینوں بچا لا، سب کچھ سٹ دے بس مینوں بچا لا، اللہ اکبر اللہ۔ ہر چیز ختم ہو جانی ہے تے کسے نہیں رہنا، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے، ہوئے نامور بے نشان کیسے کیسے مکی ہو گئے
لیلا مکان کیسے کیسے زمین کھا گئی نوجوان کیسے کیسے جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے یہی دن ہے کہ رو سب سے اعلیٰ یہی دن ہے کہ رو سب سے اعلیٰ زینت نرالی تو فیشن نرالا یہی دن ہے کہ رو سب سے اعلیٰ زینت نرالی تو فیشن نرالا تجھے اس نے ظاہر نے دھوکے میں ڈالا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے اجل ہی نے چھوڑا نہ کسرا نہ دارا اسی سے سکندر سباتے بہارا پڑا رہ گیا سب جو ہی ٹھاٹ سارا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے وما علینا الا البلاغ المبین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساڈا مدنی پیر لسانی نال مائی آمینہ دا دل جانی جڑا انگلاں تو چشم چلا جاوے نال پتھراں نو کلمہ پڑھا جاوے ساڈا مدنی پیر لسانی نال مائی آمینہ دا دل جانی جڑا انگلاں تو چشم چلا جاوے نال پتھراں نو کلمہ پڑھا جاوے اندے نال اشارے تے کنے نال میرے نبی پاک علیہ السلام دے اشارے نال اندے نال اشارے تے چن توڑ وکھایا اے مدتاں دیاں دشمناں نو بائی بائی بنایا ہے سکھ مکے مدینے دی ساڈے دل وچ رہندی ہے سکھ مکے مدینے دی ساڈے دل وچ رہندی ہے ساڈی روح سانوں بس ایو ہی کہندی ہے کی کہندی ہے او سونا مدینے دا او سونا مدینے دا بازار وکھا مینوں کدی خواب دے وچ سونے دا دیدار کرا مینوں سکھ مکے مدینے دی ساڈے دل وچ رہندی اے ساڈی روح سانوں بس ایو ہی کہندی اے او سونا مدینے دا بازار وکھا مینوں کدی خواب دے وچ سونے دا دیدار کرا مینوں ساڈا مدنی پیر لسانی اے نال مائی آمینہ دا دل جانی ہے جڑا انگلاں تو چشم چلا جاوے نالے پتھراں نو کلمہ پڑھا جاوے۔ السلام علیکم۔